میں تیرے آدھا سونا قسم خدا دی کر کے آنا جان دے بھی کنبا کہا چھوڑی دھی نو جیندیا قبر سٹ دے بھی پتر نو جیندیا قبر سٹ دے بھی مگر سکول چ نہ جان دے کافر نہ بنن دے بیچارے نو کیوں سڑانا جہنم میں ضرور جہل دے نال گنہگار سی کھ پتہ نہ ہوے بے ایمان تے نہ ہوے گا کافر تے نہیں ہوے گا مڑ بھی ایک دن بخشش سے ہو جاوے گی یہ ہوں کیوں یہودی اس کام تے آ گیا انہوں پتہ ہے اصل ہوں زبردستی کریے جی میں یورپ پہ آتا ہے تاکہ سارے نال دلے بھی بنن کافر بھی بنن بےمان بنن ادھر ایک سکھا خدا دے بال پہ پڑھا ادھر اندر دھکے نال اندر آؤ تو پڑھو سکھاؤ اپنے گلوں کے اندر کر دے سا سجنا آخر وقت آ گیا تین حسینی بننا پڑے حسین آگے پر کافراں دا حکم نہ منی